اپنے گھر دے اندر ادھی رات دا ٹائم ہے، قرآن کھولیا، قرآن پڑھن دے نے، قرآن دیاں تلاوتاں ہو رہی نے، تے اچانک کی ویکھیا کہ ایک بدل نما سایہ، اے صاحبان نما کوئی چیز ہے تے وچ نکھے دیاں لائٹاں پیاں چلدیاں نے، او نیچے آ رہیاں نے، تلاوت روک رہی، قریب نادا گھوڑا بھی ایک پاسے بجے ہے تے جڑا گھوڑا ہے وہ بدکنا شروع کر دیندا ہے، تلاوت روکی نا، اللہ اللہ اللہ، پھر تھوڑی دیر گزری تے ویکھیا کہ یہ صاحبان اوپر جا رہے ہیں، قرآن پھر پڑھنا شروع کر دیتا، اور صاحبان پھر نیچے آندا ہے، وچ چھوٹیاں چھوٹیاں لائٹاں پیاں بلدیاں نے، تے انہاں دا بیٹا چار پائی تے یحییٰ لیٹیا سی، خطرہ اے لائق ہویا، گھوڑا کدھرے لت مار کے ٹپنی میرے بیٹے نو زخمی نہ کر دے، تلاوت نو چھوڑ دیتا ہے، صبح دن چڑھ گیا نا